پراں والیاں دا مان اپنے پراں تے، کئیاں ہمتاں والیاں دا مان اپنیاں ہمتاں تے، دولتاں والیاں دا مان اپنیاں دولتاں تے، تعلقات والیاں دا مان اپنے دنیا دے تعلق تے، لیکن ایمان والیاں دا مان اللہ وحدہ لا شریک دی ذات تے، کیونکہ ساڈا ایمان اور یقین ہے کہ اگر اللہ چاہے تے پراں والیاں تو قوت پرواز چھین لے، اگر وہ اللہ چاہے بے پراں نو ایسا قوت پرواز عطا کر دے پراں والے حیران رہ جان۔ وہ اللہ اگر نہ چاہے چھری نہیں کٹ سکتی، اگ نہیں جلا سکتی، پانی غرق نہیں کر سکتا۔ اساں اپنی اینا گناہگار اکھاں دے نال محلاں وچ وسن والیاں نو روندیاں ویکھیا ہے، جھگیاں وچ وسن والیاں نو ہسدیاں ویکھیا ہے، کیونکہ وَأَنَّهُ هُوَ أَضْحَكَ وَأَبْكَى وَأَنَّهُ هُوَ أَمَاتَ وَأَحْيَا۔ زندگی اور موت دا مالک اللہ، خوشی اور غمی دا مالک اللہ، او جنوں چاہے ہسا دے جنوں چاہے روا دے۔ اس واسطے حکم ہے اے میرے بندے اپنے گھروں پیر باہر رکھن لگیں تے اے ایمان اور یقین بنا کے نکلیں، بسم اللہ توکلت علی اللہ ولا حول ولا قوت الا باللہ۔ میں اللہ دا نام لے کے گھروں باہر پیر رکھن لگا، او دے بھروسے تے گھروں باہر نکلن لگا، اپنی طاقت دے بھروسے تے نہیں، اپنی جیب دے بھروسے تے نہیں، اپنی ہمت اور پرواز دے بھروسے تے نہیں۔ میرے کام میرے پیسے نے نہیں سوارنے، میرے دوستاں تے میرے تعلق نے نہیں سوارنے، میرے کام میرے اللہ نے سوارنے نے۔ ولا حول ولا قوت الا باللہ۔ گناہ تو بچن دی ہمت بھی میں نہیں رکھدا، نیکی کرن دی ہمت بھی میرے وچ نہیں۔ اگر گناہ تو بچ سکنا وا، نیکی کر سکنا وا، تے او اللہ دی مدد اور نصرت دے نال ہی ممکن ہے۔ جدوں اے ایمان بنا کے نکلیے نا تے آسماناں تو آواز آوندی ہے، او بندیا تینوں رب نے سیدھے راہ پا دیتا ہے، ہن تینوں تیرا اللہ ہی کافی ہے، آپے تیرے کام سوار لے گا۔ تے اللہ تعالیٰ تینوں ہن شیطان تو بھی بچا لے گا۔ شیطان دے تو علیحدہ ہو جاتا ہے کہ دا ایڈا مضبوط ایمان ہے، میرا دے تے چارہ نہیں چلنا۔ ایک شیطان دوسرے نو مخاطب ہو کے کہندا ہے، اے دس کہ تیرا ایس بندے تے کیویں وس چلے گا، قد ہدیٰ ووقیٰ وکوفیٰ، کہ جنوں رب نے راہ وکھا دیتا ہے، جس بندے نو اللہ نے آپ بچایا ہے تو انہوں کیویں دا لائیں گا، جنوں اللہ کافی ہو گیا ہے، جدے کم رب سوارے گا وہ دے کیویں کوئی بگاڑ سکے گا۔ اس واسطے حکم ایمان آلیو فَفِرُّوا إِلَى اللَّهِ، اوے دوڑاں لاؤ اللہ وال، آ جاؤ سارے اللہ وال، تاں ہی بچ سکتے ہو جے اللہ دی رحمت دے سائے حاصل ہو گئے۔ اوے دنیا دے کماں وچ کال چنگی نہیں، عجلت چنگی نہیں، میانہ روی بہتر ہے۔ جدوں معاملہ آ جا آخرت دا فَفِرُّوا إِلَى اللَّهِ، پھر تسی دوڑاں لا کے فرار ہو کے رب دے کول آؤ، خواہشاں دے بندن تروڑ کے آؤ، پھر ویکھیا جے اللہ تعالیٰ فتح کیویں عطا کردا، کامیابی کیویں عطا کردا، فتح اور نصرت اپنی اکھاں دے نال نازل ہوندی ویکھیا جے۔ ہر میدان دے اندر اللہ تانوں کامیاب کرے گا، تہاڈی کنڈ نہیں لگن دے گا۔